پک گئے جامنو۔ کیا بات! پنڈ گیڑا مار مٹیارے۔ السلام علیکم جی ناظرین، اج موسم بہت خوبصورت بنیا ہویا اے۔ میرے گاؤں چ میں اور میرے دوست، اسی دو ادھروں جا رہے آں تے ترے چار اگے کھڑے ہن۔ تے اج ساڈا مشغلہ اے، گرمیاں دا جناب بہترین سیزن آ رہیا جامنو۔ جامنو اسی جناب پہلے وزٹ کرن جا رہے آں کھان، تے دان وی چل وکھاؤنے آں، نال جڑے رہوے۔ چودھری دنیا تے آئے تاں ایس، پر منشا کپیا پھر رہی اے۔ لو جناب، گھنٹہ ڈیڑھ ٹر ٹر کے اوہدے بعد سانوں او بسنتر لبھن ساڈے، او بیٹھے نیں، اسی ہن اوہناں کول جا رہے آں تے بالکل پہنچن آلے۔ مکمل گاؤں دی تہانوں زندگی دا آگاہ کردے آں۔ تے اج پاکستان دی جیہڑی اے نا سب توں کم چیز اگی جانے آلی جیہڑی پاکستان وچ تے نام و نشان ہی کوئی نی، بڑی چند جگہ تاں ایہدے باغات کوئی نی ہوندے۔ جامنو، جامنو دی ادھر مکمل جناب سیر کرانے آں اور کھوانے وی آں انشاءاللہ۔ اسی شاپر ودآؤٹ ٹاٹ لیندے لو بورڈ کے لے جانے نیں انشاءاللہ گھر۔ ساڈے دوستاں نوں پتہ کوئی نی اسی اوہناں دے نزدیک آئے آں، لیکن اوہناں نوں جا کے اسی نا سرپرائز دینا سی، کیونکہ اوہناں توں لیٹ ہو چکے آں۔ بڑا اوکھا پہنچے انہاں کول، اجے بہت مشکل سے پہنچے ہیں۔ یہ اس وقت ڈاف رہے ہیں دونوں جامنو۔ ہیلو، السلام علیکم۔ اچھا، اس طرح۔ او جناب، ٹاٹ آندے ور جی، نہ دانے ہو سکیا۔ لو جی، ایہہ ہے نا جنہاں واسطے اسی اتنی محنت کیتی اے۔ اچھا جی، لون کوئی نہ آیا، آ جاؤ بابا جی، بسم اللہ۔ مالٹا چھلیا لون کوئی نہیں، جامنو کتھے لون کوئی نہیں۔ لو جی، ایہہ چیز اے جامنو، جنہاں پچھے اتنی اسی محنت کیتی اے۔ اسی بڑے لگے جائی جناب آئے آں تے ساڈے نال اک نا ڈاکو ہوندا پیا کہاڑی چا کے۔ اے ڈاکو آ گیا سر۔ ویہندے پئے۔ ہلا، ایہہ گانے پڑھدا پیا۔ ڈکیت پے گئے۔ اے جامنو چوری پیا کھاندا اے، ویکھ لیا۔ چاچا دے چاڑھے۔ جوان نال مارے ہو۔ چاچا دے چاڑھ نہ اتنا جامنو آ تھا۔ جوڑا مار دے، بندوق مار دے۔ جوڑا مار دے۔ اے بندوقی ہل مارے نا۔ جوڑا مار دے۔ چاچا دے وائی نہ۔ جامنو، پنڈ گیڑا مار مٹیارے، نی پک گئے جامنو۔ کیا بات! پنڈ گیڑا مار مٹیارے۔ ویکھی دھیان۔ نال فوجی صاحب وی آئے ہن نا، ویکھو نا۔ نہیں۔ جی، بسم اللہ۔ تگڑے ہو جا بھراوا، تگڑے ہو جا۔ اوئے، او باندر مار پا۔ اک ہے اتھے باندر، اک ہے اتھے باندر چڑھیا بندے۔ ویکھی، ویکھی، ویکھی۔ اوئے، کپڑے ویکھی، فوجی پا۔ گئے نا چھوڑ، ساڈے نس گئے۔ چیک کرو۔ بارش ہو گئی، بارش، بارش۔ سنگتاں پرانیاں نوں یاد رکھیں، سنگتاں پرانیاں نوں یاد رکھیں۔ لو جناب، فل فل انجوائمنٹ ہو رہی اے۔ ہیلو۔ اک بندہ اتے چڑھ گیا، باقی ترے چار تھلے ہی۔ وعلیکم السلام۔ لیکن بس آرے لگے ہن سارے آپو اپنے۔ بکرا جیہڑا میں آندا نا راتی منڈی توں۔ اینڈ اتے جیہڑا بکرا جناب، او تہانوں تل کے اسی تہانوں وکھاؤنا کس طرح اے۔ تے اینڈ اتے تہانوں اسی جناب بکرے دی ڈش وکھاؤنی اے، جیہڑی اسی ساریاں بہہ کے کھانی اے۔ تے او ویکھنا، ویڈیو اینڈ تک ضرور دیکھنا۔ دو مار، او ہن دے مینوں۔ ہاں، چڑھ گیا۔ اچھا۔ واہ واہ، زوم کر، زوم کر، زوم۔ لو جناب، اے بسنتر اُتا چاڑھ چھڈیا جس اتوں جونا مار کے اے ٹاٹ مکمل کرنا اے، سمجھ آئی اے؟ ہاں، دھکو سو۔ ٹائم تھوڑا نہیں۔ ہاں، دھکو سو۔ دھکو سو۔ رات نہیں والا کام نہیں ہے یار۔ او چھت گوڑ کتنا پلا ہے؟ نہیں، او نپے دا کیا فائدہ ہو چکا۔ تے بس ہن صرف انتظار اے جامنو کھانا دی۔ ساڈے دوست لے کے موٹر سائیکل ٹر گئے تے اسی اوہناں نال بالکل پہنچن والے آں۔ پہنچ کے تہانوں وکھاؤنے آں کیسے تر و تازہ اور فریش جامنو آ۔ سنگتاں پرانیاں نوں یاد رکھیں۔